والصلاة والسلام على عبده المصطفى خاتم الأنبياء وإمام الأتقياء وعلى آله وأصحابه وأزواجه وعشيرته وإترته وجميع أولاده وعلينا أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ورفعنا لك ذكرك. وقال الله تبارك وتعالى في مقام آخر: لقد كان لكم في رسول الله أسوة حسنة. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الأمي الأمين الخميل الكريم. تمام محبت اور پیار نال بآواز بلند مل کے درود پاک پڑھو. اللہم صلی علی سیدنا ومولانا ومرجعنا ومأوانا محمد وعلى آلہ وأصحابہ اجمعین. ساری عمر دی ایہو کمائی، ساری عمر دی ایہو کمائی، جنگ چھٹ کے
زینت مسند صدارت رون کے محافل اہل سنت استعارہ علم و دانش ہزاروں دلوں کی دھڑکن حضرت والا شان حضرت علامہ مولانا حاجی محمد اصغر صاحب زیدہ شرفکم العالی، عزیز محترم فاضل جلیل عالمی نبیل حضرت علامہ مولانا محمد رضوان چشتی صاحب دامت برکاتکم العالیہ، میزبان مکرم جناب محترم المقام جناب حاجی محمد محبوب سبحانی صاحب، قابل صد تکریم محترم المقام جناب حاجی محمد عبدالغنی صاحب، قابل صد تکریم محترم المقام جناب حاجی قمر زمان صاحب، اور اس مسجد سے وابستہ کمیٹی کے جمیع ارکان، جمیع ممبران، اور اس گاؤں دوہیاں کے رہنے والے جمیع اس محفل کا انعقاد کرنے والے افراد اور احباب، بزرگوں، دوستوں اور نوجوان ساتھیوں، محفل کوئی بھی ہوئے، کہیں بھی ہوئے، جس محفل دی نسبت اس مدینے دے سرتاج آمنہ دے لال دی جانب ہو جاوے، وہ محفل بہر حال برکتاں والی بن جاندی ہے۔ لیکن ظہیر مقدر اس محفل دے جس محفل دا نام میلاد مصطفیٰ دی محفل رکھ دیتا جاندہ ہے، کیونکہ یہ مقدرہ والی محفل ہے، یہ برکتاں والی محفل ہے کہ جس دا انعقاد آج دوریاں والے احباب نے کیتا، جس دے اندر سنن واسطے خود آ گئے تے سنان واسطے میں نو حکم ارشاد کیتا، لیکن یہی میلاد مصطفیٰ دی محفل آئی آج تو ارباں کھرباں سال پہلے اس محفل کا انعقاد اس کائنات دے پروردگار نے خود کیتا۔ اے دسو جس محفل دا انعقاد میرے رب نے خود کیتا ہوئے، اس محفل دے اندر تذکرہ تیرے میرے نبی دا ہوئے، تے اس عربی ماہی دا ذکر اسی پنجابی زبان اندر گئی گزری زبان اندر کریے تے کیویں کریے، اسی کس کھیت دی مولیاں کہ اس نبی دا تذکرہ کما حقہ کر سکیے۔ میں آنکھیا کرداں کہ لفظوں کے مقدر میں کہاں اتنی رسائی، لفظوں کے مقدر میں کہاں اتنی رسائی، اوصاف بیاں ہوں تیرے ممکن ہی نہیں ہے، اور لمحے تیرے دربار میں چپ چاپ کھڑے ہیں، تعظیم کو خم صبح سعادت کی جبیں ہے۔ دوستو تسی محفلاں بڑیاں سنیاں ہومن گیاں، تقریراں تے خطاب بڑے سنے ہومن گے، لیکن اس محفل تے جنت دیاں حوراں بھی رشک کر دیاں نے، جس محفل دے اندر سنن واسطے اور رنگ دا کالا بلال آیا ہوئے گا، بیان کرن والا خود آمنہ دلال ہوئے گا۔ میرے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے میلاد پاک دا تذکرہ فرمایا، مشکات شریف دی حدیث سے حضور نے فرمایا، انا دعوت ابراہیم و بشارت عیسیٰ و رؤیا امی اللہ تی رأتقین و دعتنی او کما قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم۔ فرمایا میں حضرت ابراہیم علیہ السلام دیاں دعاواں دا سمرہ ہاں، پھر فرمایا میں حضرت عیسیٰ علیہ السلام دی بشارتاں دا او نا اور پیغام ہاں، پھر فرمایا میں اپنی امی حضرت سیدہ آمنہ رضی اللہ تعالی عنہا دیاں خواباں دی تعبیراں، یعنی حضور نے خود اپنا میلاد بیان کیتا۔ ایمان نال دسو جتھے رب اور رسول نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے میلاد پاک دا تذکرہ خود کر رہے نے،
اتھوں ایک گل ثابت ہوئی کہ یہ میلاد دیاں محفلاں صرف لنگر کھان یا کھلان دا سبب یا بہانہ نہیں ہونیاں، یہ رب دے رسول دی سنت بھی ہونیاں نے۔ پھر یہ بھی گل ہے کہ پروانہ جان دے ہو نا، اے لالٹیناں تے روشنیاں تے جڑے پتنگے آ جاندے نے انہاں نوں پروانہ آکھدے نے۔ پروانہ اگر چراغ دیاں گلاں نہ کرے تے کرے کی؟ بلبل پھول دے نغمے نہ پڑے تے کرے کی؟ اور مچھلی پانی دے تذکار نہ کرے، نغمہ سنجیاں نہ کرے تے کرے کی؟ اور سنی اس مدینے والے دیاں محفلاں منعقد نہ کرے تے بولو سنیو۔ میں آکھیا کرتا کہ جہان دے اندر بڑے ذکر نے، بے تحاشے اذکار چلدے رہندے نے، اسی سندے رہندے ہیں، لیکن وہ سارے ذکر یا پھکے نے تے یا نمکین نے۔ اگر مٹھا ذکر تے فقط میرے نبی کریم کا ذکر ہے، اس کائنات دے اندر رسیلہ ذکر ہے تے میرے محبوب گرامی کا ذکر ہے۔ اتنا میٹھا اور اتنا کمال کہ اگر کوئی اپنے منہ جو میرے نبی دا ذکر کرے تے اس منہ دے اندر کھنڈ کھلدی نظر آندی ہے۔ جے میرے نبی دا تذکرہ کوئی کان سن لون تے انہاں دے اندر رس کھلدی نظر آندی ہے۔ جے کسی دے سینے اندر میرے نبی دی محبت اور حضور دے پیار رچ بس جاوے، خدا دی قسم انہاں دلاں دے اندر بھی میرے رب نور ہی نور کر دیندا ہے۔ میرے دوستو، اے میرے نبی کریم دی شان ہے، اے میرے نبی کریم دی عظمت ہے، اے او میرے رب دا دتو انعام ہے سونے محبوب نو، جیڑا جہان اندر ہور رب نے کسی نو نہیں دیتا۔ میرے دوستو سنو اور دسو کہ تسی جدو اس کائنات دے اندر نہ آئے، پیدا نہ ہوئے، میں ہما یا تسی، کوئی بندہ ساڈا نہ جاندا؟ ناراض نہ ہو بیٹھے، ایک باری سارے کھل کے کہہ دو سبحان اللہ۔ جدو اسی ناس پیدا ہوئے ساڈا نام کوئی بندہ جاندا؟ بولو نہیں۔ ساڈی شکل، ساڈا قد کاٹ، ساڈے علم دے بارے اندر کوئی بندہ کوئی نہ جاندا، لیکن اسی پیدا ہوئے تے لوگاں پتہ چلیا کہ ہس مولوی دا نام کی ہے، پھر پتہ چلیا کہ یہ تقریراں کے وجیاں کردا، پھر پتہ چلیا کہ دی شکل صورت کے وجہ یہ پتہ چلیا اصول اور ضابطہ اے کہ پہلے موجود ہونا پاؤندا بعد اندر تذکرے ہوندے نے۔ بالکل منو ان اسی طرح اللہ تعالیٰ دی ذات پاک نے کائنات دے اندر نبیاں نو بھیجیا پہلے تے تذکرے بعد اندر۔ بولو تذکرے۔ دوستان گرامی قادر، اللہ تعالیٰ دی ذات پاک نے حضرت ابراہیم علیہ السلام نو دنیا دے اندر بھیجیا پہلے تذکرے بعد اندر۔ حضرت سیدنا ابراہیم خلیل اللہ نو دنیا دے اندر بھیجیا پہلے، بولو تذکرے، بولو تذکرے۔ حضرت سیدنا اسماعیل ذبیح اللہ نو دنیا دے اندر بھیجیا پہلے تذکرے بعد اندر۔ حضرت موسیٰ کلیم اللہ نو دنیا دے اندر بھیجیا پہلے تذکرے بعد اندر۔ حضرت سیدنا عیسیٰ روح اللہ نو دنیا دے اندر بھیجیا پہلے تذکرے بعد اندر۔ لیکن خدا دی قسمیں فقط میرا آمنہ دلال ہے، اے نبیوں دا امام تے رسولوں دا سلطان ہے، جنہوں میرے رب نے بڑے عرصے تو بعد کائنات کے اندر بھیجیا، لیکن تذکرے کروڑاں سال پہلے کروا دیتے۔ میرے دوستوں، میرے بھائیوں، تانوں پتہ ہے اللہ تعالیٰ نے سارے تو پہلے حضرت آدم صفی اللہ نو بنایا، میرے رب نے انہوں نے جنت دے اندر بسایا، لیکن حضرت آدم نو فرمایا میرے پیارے آدم جنت دا اے میوہ نہیں کھانا، باقی ساری جنت تو ہاڑی ہے، جیڑی چیز پسند آوے کھاؤ۔
جاؤ، لیکن خدا دی قسم حضرت آدم علیہ السلام نو شیطان نے پھسلا دیتا، آپ کو بھول ہو گئی، چوک ہو گئی، اسی غلطی نہ دے اللہ تعالیٰ دے نبی بری ہوندے نے، اللہ تعالیٰ دے پیغمبر غلطیاں نہیں کردے، اسی کہنے حضرت آدم علیہ السلام تو بھول ہو گئی، چوک ہو گئی، اللہ تعالیٰ نے حضرت آدم نو زمین تے اتار دیتا، تیرے میرے ہندوستان دے اندر ایک علاقہ سراندیب دیاں پہاڑیاں دے اندر حضرت آدم علیہ السلام اتر گئے۔ دوستو حضرت آدم دا دل بے قرار ہو گیا، بے چین ہو گیا، یا اللہ میرے دل دی بے قلی ود گئی ہے، بے چینی زیادہ ہو گئی ہے، بے قراری زیادہ ہو گئی ہے۔ میرے رب نے فرمایا اے جبرائیل جی رب جلیل فرمایا جلدی کرو میرے آدم دے کول جا کر آزان دے دیو۔ کنوں فرمایا جبرائیل جلدی کرو حضرت آدم علیہ السلام دے قریب جا کے آزان دیو۔ حضرت سیدنا جبرائیل سلام دے دیاں پہاڑیاں دے اندر حضرت سیدنا آدم صفی اللہ دے قریب آ کر کھڑے ہوئے تے آزان دینا شروع کر دیتی۔ اللہ تعالیٰ دی کبریائی دا نعرہ بلند ہویا، آدم رج جملے بولے اشہد ان محمد رسول اللہ۔ لوگو جدو ایک کلمات جبرائیل بولے حضرت سیدنا آدم صفی اللہ دیاں قدمہ تلو زمین نکل گئی، کہنے لگے یا اللہ یہ کیڑا بندہ ہے، کون محمد ہے جتا ذکر خیر کروایا جا رہا۔ فرمایا او پیارے آدم اسیاں جان تو ہم ہی بنایا ہے تے صدقہ اس محمد مصطفیٰ دا بڑھایا ہے۔ انہوں اگر نہ بنائیا تے اساں تو انوی نہ بنائیا، اس محبوب کا صدقہ اساں تو ان وجود دیتا ہے۔ یہی وجہ ہے میرے دوستو ساری زندگی حضرت آدم علیہ السلام نے ان نعرہ مستانہ اپنے پلے بن کے رکھے حتیٰ کہ موت کا وقت آیا۔ اپنے بیٹے شیش علیہ السلام نے حکم دیتا میرے بیٹے جدوں ہی زندگی اندر کوئی مشکل وقت آ جاوے، تنگیاں دا ویلا آ جاوے، گمبھیر حالاتوں من واسطہ رب دی بارگاہ دے اندر نام محمد دا دیوی، اللہ تعالیٰ دیویاں بخششاں کر دے گا، ہر مشکل نو ٹال دے گا۔ حضرت شیش علیہ السلام بولے کہنے لگے اے ابا جان تجربہ کیویں ملیا، اے فلسفہ کیسے سکھایا توانو؟ حضرت سیدنا آدم صفی اللہ فرمان لگے میرے بیٹے 3 صدیاں میں روندا رہا، میرے رب نے میں معافی نہیں دیتی، لیکن ایک دن میں نے رب دی بارگاہ دے اندر آمنہ دے لال دا واسطہ دیتا، عرض کی دی میرے مولا تینو نام محمد دا واسطہ۔ میرے رب نے فرمایا جا آدم ساڑھے یاد صدقے تونو معافی دا اپنے حبیب دے صدقے۔ حضرت سید پیر میر علی شاہ صاحب کتنی سونی گل کی تھی، اسی واسطے فرمایا ہو دنیا والوں کوئی مثل نہیں بولندی، کوئی مثل نہیں بولندی، کوئی مثل نہیں بولندی، چپ کر میرے علی اتھے جا نہیں بولندی، چپ کر میرے علی اتھے جا نہیں، اے جانی بولن نہیں تو سینہ بولنا کہہ دو سبحان اللہ۔ تے ندی حب دینا سکنی، ندی حب دینا سکنی، ندی حب دینا سکنی، حسد دن مایا بل تیرے تے مکنی، حسد
او ساڈے یار او مدینے دے سلطان اے نبیاں دے امام اساں نے تہاڈا ذکر تہاڈے واسطے بلند کر چھڑیا ہے حضور دنیا دے اندر آئے نا آپ دے دادا جان دا نام ہے عبد المطلب حضرت عبد المطلب نے میرے نبی کریم دا نام تجویز فرمایا محمد سب کہہ دو محمد نہیں آخنا محمد ہاں حلوے علی آنکھ علی نہیں محمد دنیا گلاں کرنا پئی لوگ کہنے لگے عبد المطلب بڑا نواں نام رکھی بڑا نرالا نام رکھی اسی دے بچیاں دے نام تلواراں دے نام تے رکھدے ساں اسی دے بچیاں دے نام گلزاراں دے نام تے رکھدے ساں اسی دے بچیاں دے نام پہاڑاں دے نام تے رکھدے ساں اسی دے بچیاں دے نام دنیا دیاں جھیلاں تے سمندراں دے نام تے رکھدے ساں لیکن عبد المطلب تو نواں نام رکھیا ہے فرمایا او دنیا والو میں بچے دا نام محمد رکھیا ہے فرمایا محمد دا معنی ہے اللہ زی یحمد حمدن بعد حمدن محمد دا معنی ہے جدی تعریف ہر ویلے ہر لحظہ ہر لمحہ ہر کہیں ہر کوئی کر رہا ہوئے کوئی انہاں دی ذات دی تعریف کرے گا کوئی انہاں دی صفتاں دی تعریف کرے گا کوئی انہاں دے کمال دی تعریف کرے گا کوئی انہاں دے جمال دی تعریف کرے گا کوئی انہاں دے حسن دی گل کرے گا کوئی انہاں دے شباب دی گل کرے گا لوگوں صرف یہی نہیں پھر انسان ہی صرف نہیں کرن گے چرند بھی میرے مائی دا ذکر کرن گے پرند بھی مصطفیٰ دا ذکر کرن گے جانور بھی کرن گے اے انسان بھی کرن گے انساناں دا پیدا کرن والا پروردگار بھی کرے گا اللہ زی یحمد حمدن بعد حمدن جدی تعریف ہر وقت ہر لحظہ ہر لمحہ ہر کہیں ہر کوئی کر رہا ہوئے اے بے محمد ابو جہل نے ایک دن سارے کافروں جمع کیتا تے کہنے لگا کہ تسی سارے دماغی اعتبار نال کمزور لوگ ہو کہنے لگا کہ تسی کہندے ہو اس محمد مصطفیٰ نو گالیاں دیندے ہو تے کہندے اے ہو کہ محمد ایسا محمد ویسا وہ کہنے لگا کہ نالائکو یا ان محمد کہنا چھاڑ دیو تے یا گالی دینا چھاڑ دیو کیونکہ تسی کہندے ہو محمد ایسا ویسا ہے جدوں پہلے تسی محمد آ دیو تو محمد دا معنی ہی جدیاں تعریفاں کیتیاں جان جدیاں تعریفاں کیتیاں جان پہلے تسی نام محمد بول دے ہو پہلے تعریف کر دے ہو بعد اندر آ دے ہو کہ وہ ایسا ویسا ہے یا گالی دینا چھاڑ دے ہو تے یا محمد کہنا چھاڑ دے ہو کافر کہنے لگے اسی انہاں نو برا بھلا آکھن لگے تے اے تے چھڈنا نہیں پھر کی کیتا جائے انہوں نے ایک نام رکھ لیا اپنے کولو خود تجویز کیتا نقل کفر کفر نباشت کہنے لگے آئندہ اسی محمد نہیں آکھنا اسی اقسام مزمم نہ تجویز کیتا بس اس دا معنی چنگا نہیں میں وہ معنی نہ کرتا نہ رکھیا مزمم کہنے لگے اے مزمم ایسا ویسا تیسا ایک صحابی نے گل سنی دوڑ کے حضور دی بارگاہ دے اندر آئے آگے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آج کافران نمی گل بنا رہی ہے میرے مدنی مائیوں کہنے میں مزمم میں وجہ ہے مزمم ایسا ہے میرے نبی کریم نے فرما میرے صحابیوں خوشیاں مناؤ کی فرمایا میرے صحابیوں صحابی کہنے لگا یا رسول اللہ وہ بکواس کر رہے ہیں وہ غلط گلاں کر رہے ہیں اسی خوشیاں مناویے سان کے جچ جاون گیاں میرے نبی کریم نے فرمایا تسی خوشیاں اس وجہ تو مناؤ ویکھو نا میرے رب نے انہاں منہ انہاں لوگاں دے منہ اندر کڑیالا کیویں دتا ہے میرے رب نے انہاں نو لگام کیویں دتی ہے او میرے نال محبت نہیں کرنا چاہندے میرے رب نے میرا نام انہاں دیاں زباناں تو ہٹوا دیتا ہے فرمایا ہن بکواس مزمم دے بارے اندر کر رہے نے میرے رب نے مینوں تے محمد بنایا ہے فرمایا ہن بکواس مزمم نو کر رہے نے برا بھلا مزمم نو کہہ رہے نے ساڈا نام تے بولو کیے محمد ساڈے رب نے سن تے محمد بنایا
میرے دوستو میرے بھائیو اے میرے رب دا وعدہ ہے میرے یار مدینے دے سلطان کوئی مننے یا نہ مننے کسی دے دل اندر گل آوے یا نہ آوے اسی دنیا نو دسنا چاہنے ہیں اے مدینے دے سرتاج پیغمبر اسانے تو آڑیاں شانہ بلند کر دیدیاں نے اسی وجہ تو فرمایا پیارے ورفانا اللہ کا ذکر اسانے تو آٹا ذکر تو آڑے واسطے بلند کر دیتا اے دیکھو نا امریکہ دا بندہ گیا چاند دے بولو کتے گیا پہلا جہاز انہاں بھیجیا تو دے اندر کتی بھیجی کیا سانس لینا ممکن ہے پھر اپالو 2 بھیجیا او دے اندر انسان گیا امریکہ دا چاند دے قدم رکھیا چاند جو کچھ چیزاں لے کے واپس آیا کہنے لگا چاند تے زندگی ممکن ہے واپس آ گیا امریکہ کے اندر آیا تے مختلف ممالک دے لوگاں نے اس دیاں دعوتاں تے ضیافتاں کیتیاں مصر اندر آیا مصر دے اندر ضیافت ہوئی ایک ہوٹل دے اندر کھانا کھان واسطے ہوٹل دے اندر جا رہے سی ادھر کسی مسجد دے اندر آزان ہونے لگ پئی بولو کی آزان ہونے لگ پئی وہ امریکہ دا رہنے والا چند ہو کے واپس آنے والا دے قدم اتھے ہی جان گئے کہنے لگا لوگوں میں نوں دسوے آواز جدو آ رہی ہے لوگوں نے کیا تو کی کرنا ہے کہنے لگا لوگوں جلدی کرو میں نوں دسوے آواز کائیں دیئے ایک بندہ بولیا کہنے لگا اے مسلمانہ دا ملک مصر ہے اتھے اے اللہ رسول دا نام بلند ہو رہا کہنے لگا او دنیا والو خدا دی قسمیں میں جدو چاند دے گیا اتھے بھی یہ نغمہ میں سنیا کہ کوئی کہہ رہا سی اشہد ان محمد رسول اللہ او خدا دے یار ان نبیہ دے امام اے اگر توریاں والے ذکر کرنا کرنا سی دے تو ہاڑے نام دے چرتے چار دنگے عالم اندر کروا دیتے نے اسی گویا دنیا نوں دسنا چاہنے ہاں اسی یہ جہان بنایا ہی تاں یہ میرے سونے تیرا نام گونجتا رہے میرے دوستو زمین اللہ تعالیٰ نے بنائی ہے لیکن اللہ تعالیٰ نے زمین گول بنائی بولو گول بنائی لمبی چوڑی نہیں بنائی گول کیوں بنائی علماء نے حکمت بیان کی تھی کسی بندے نے اعلیٰ حضرت کو پوچھا کہ زمین گھومتی ہے کہ نہیں زمین سائنسدان آپ دینا زمین گھومتی ہے اعلیٰ حضرت نے فرمایا لوگوں میرے کو فتوہ لینا چاہتے ہو جے مسئلہ پوچھنا چاہتے ہو میں کہاں گا زمین کبھی بھی حرکت نہیں کر دی کسی نے کہا کیوں نہیں حرکت کر دی کہنے لگے عشق دا جواب دے لگا آپ نے فرمایا کیونکہ اس زمین دے اندر ساڈا مدنی ماہی آرام کر رہا ہے آمنہ دا لال زمین اندر ستا پیا ہے لہذا ساڈا ایمان گوارا نہیں کرتا کہ زمین حرکت کرے کہیں میرے سونے مدنی ماہی دے آرام دے اندر خلل نہ آوے لہذا فرمایا یہی جواب سمجھو زمین کبھی بھی حرکت بولو میرے رب نے زمین کو گول بنایا گول اس واسطے بنایا کہ میرے یار دے تذکرے چار دانگے عالم دے اندر ہوندے رون میرے دوستو تانوں پتہ ہے کائنات دے اندر بیا کا وقت سارے وقتاں دے ایکو جی نمازاں ایکو ٹائم ہونے سیتے بیٹھے ہیں ساڑھے کل عصر دا وقت ہے عرب دے اندر بھی یہی ہے کل ناراض تو نہیں ہو گئے وقت اندر فرق ہے نا ساڑھا اور امریکہ دا وقت ہے انہاں دے درمیان تقریباً 12 گھنٹیاں دا فرق ہے مصر اور پاکستان دے وقت دے اندر 6 گھنٹیاں دا فرق ہے عرب اور پاکستان دے وقت دے اندر 2 گھنٹیاں دا فرق ہے میں کہا میرے مولا یہ فرق کیوں رکھوایا میں گلتا سمجھ آئی جدو میں مطالعہ کیتا لوگوں خدا دی قسمیں کائنات دے اندر سب تو پہلے جدو فجر دی اذان ہوندی ہے عام ملکاں دے اندر نہیں ہوندی صرف انڈونیشیا دے اندر کملی والے دا نام کائنات دے اندر سب تو پہلے کتھے اذان ہوندی انڈونیشیا والے اذان دے چکتے نے انہاں دیاں اذاناں ختم ہو جانیاں نے اس کے بعد بنگلہ دیش دے ملک دے اندر اذان ہوندی ہے اور اذاناں دے چکتے نے پھر تقریباً گھنٹہ سوا گھنٹہ دا وقت گزرتا رہتا ہے اذاناں ہونیاں رہنیاں نے حتیٰ کہ کلکتہ دے اندر پھر بھارت دے اندر پھر پاکستان
اذاناں شروع ہو جاندیاں نے میرے ویر اذاناں سارے پاکستان دی دھرتی نوں گونجدیاں سنائی دیندیاں نے ادھر اذاناں ختم ہوئیاں ادھر مصر دے اندر پھر عرب ممالک دے اندر جتنے بھی مغربی جزائر نے انہاں دے اندر اذاناں ہوندیاں نے حتیٰ کہ 9.5 گھنٹے گزر جاندے نے آخری اذان امریکہ دی دنیا دے اندر ہوندی ہے تو سارے گرامی کا خدا دی قسمیں اودے مغرب فجر دی اذان امریکہ دے اندر ہو رہی ہوندی ہے ادھر پھر ظہر دی اذان دا وقت انڈونیشیا اندر ہو جاندا ہے 9.5 گھنٹے اذاناں فجر دی ہوندیاں رہیاں تے پھر زور دا وقت آیا پھر یہ سلسلہ چل نکلے لکھن والے صاحب نے لکھا لوگو آزان ہر لمحہ ہر آن اے مدینے دے سلطان حسن تہاڈے نعرے بلند کروانے نے کوئی کرے نہ کرے کوئی سمجھے کہ اسی بلند کر دیاں تے ہو رہے نے فرمایا پیارے یار اساں تہاڈے نال وعدہ کر چھڑیا اے اساں تہاڈا ذکر بولو بلند کر دینا پھر کہہ دیو نا کہ یا رسول اللہ من موڑی نبی من پار نبی تیری ذات دیاں کیا باتاں نے من موڑی نبی من پار نبی تیری ذات دیاں کیا مولانا عبدالستار نیازی دی قبر تے خدا رحمت نہ کرے آپ فرماندے نے جدوں بولیں تے منہ چوں پھول جھڑ دے تیری بات دیاں کیا باتاں نے جدوں بولیں تے منہ چوں پھول جھڑ دے تیری بات دیاں کیا میرے رب نے کی فرمایا او میرے مدینے دی سلطان سرکار اساں نے تہاڈا ذکر بلند کیتا ہے فرمایا ورفعنا اے علماء بیٹھے نے کہ میرے نالوں باہر علم جو بہت اگے نے رب یہ فرما دے ویا ورفعنا ذکرک یہ بھی معنی وہی ہے محبوب اساں نے تہاڈا ذکر بلند کر دیتا لیکن رب نے کی فرمایا ورفعنا لا کا ذکر اے لام لگایا اے لام اس واسطے لگایا کہ محبوب اسی دسنا چاہنے ہیں کہ اساں نے تہانوں رفتاں تے تہان تے دے ہی چھڑیاں اسی نال رفتاں دیاں چابیاں بھی تہان دے چھڑیاں کہا جاندہ ہے المالو لے زیدن مال زید دائے لام لگا کے دسیا زید اسائیں تہانوں اے مال سونپ دیتا ہے رکھو اپنے کول یا دنیا دے دیو محبوب رفتہ اسی تہانوں دیتیاں شانہ اسی تہاڑیاں بڑیاں بلند کیتیاں اسی ایک دسنا چاہنے محبوب جیڑا ان کو ہڈے لڑ لگ جاوے گا اسی کو دے بھی بخت سولے کر دے گا میں سوال کرنا ایمان نال دسو میرے بھی میرے بھائی اے سرہ تے ٹوپیاں پا کے بیٹھے ہو مسجد میں کپڑے پا کے بیٹھے ہو رومال لے کے بیٹھے ہو یہ تو ہڈی ملکیت نا چیزاں بولو جتیاں تو ہڈیاں کے دے وہ بھی تو ہڈی ملکیت نہیں انہوں باہر کیوں اتار کے آئے وہ بھی تے ساڑیاں نا منی ہوتے اتار کے آئے جتیاں اسی باہر اتاریاں باقی ساریاں چیزاں اسی مسجد دے اندر لے کے آ گیا کوئی بندہ سوال کرے مولانا وجہ کیے میں کہاں گا میرے ویر جتیاں اتنی کمینی چیز سمجھیاں جانیاں نے سمجھیا جاندہ ہے رزیل چیز نے نہ پاک چیز نے نہ کوئی مقام نہیں لہذا انہوں مسجدہ تو باہر رکھیا جاندہ ہے اگر کوئی بندہ اپنی جتی بغل دے اندر دبا کے مسجد دے اندر بیٹھا ہوئے میرے دوستو سمجھیا جاندہ ہے بڑا کمینہ بندہ ہے جتی مسجد دے اندر لے کے آئے کوئی سمجھ نہیں آئی لیکن میں کہنا میرے بھائی ایک تیری میری جتی ہے لیکن ایک جتی میرے نبی کریم دے قدمہ دے اندر بھی لگی ہے ایک قائد چمڑے دی پڑی ہوئی جتی ہے لوگوں خدا دی قسمیں اس جتی دا مقام اتنا آلہ ہے کہ اسی سنی رسول اللہ دی جتی نو جتی نہ آتے اسی کہنے میرے نبی کریم دے نالے پاک کیا دیا آلہ حضرت چھوٹے بھائی میرے دوست جنہ دنا امام حسن رضا بریلوی آپ فرماتے نے گھر
سر پہ رکھنے کو مل جائے نالین حضور، پھر ہم بھی کہیں گے ہاں تاجدار ہم بھی ہیں۔ حضور کے نالین اگر سر پر رکھنا نصیب ہو جاون، اسی کہاں گے لوگو اسی بھی تاجدار، اسی بھی سلطان، اسی بھی بادشاہ۔ پتہ چلیا جس چیز دی نسبت میرے مدنی مائی نال ہو جاوے وہ چیز بھی بولنا بختہ والی بن جاندی ہے، وہ عظمت والی بن جاندی ہے۔ یہی وجہ ہے میرے بھائیوں میرے دوستوں، کائنات کے اندر لکھاں بندے نے، کسی دا کوئی مقام کسی دا کوئی نا ذکر نہیں ہوندا۔ میرے بھائی میرے ویر میں سوال کرتا کوئی بندہ مینوں حضرت ابو ہریرہ دا نام دسے۔ حضرت ابو ہریرہ دا اصلی نام کی؟ صدیق اکبر دا اصلی نام کی؟ دیکھو نا کتنی مجلس بیٹھی ہے، کتنی محفل بیٹھی ہے، حضرت سیدنا صدیق اکبر دا اصلی نام کسی نوں پتہ نہیں۔ ابو بکر کیا جاندا ہے، اس وجہ تو کیا جاندا ہے، صدیق اکبر میرے نبی کریم دی زبان چوں نکلیا۔ حضرت ابو ہریرہ نوں میرے مدنی ماہر ابو بکر حضرت ابو ہریرہ گیا، لوگوں جڑا لقب میرے مدینے والے نے تقسیم کیتا، مدتاں گزر گئیاں، قیامت پھٹ جاوے گی، میرے نبی کریم دا دتا لقب نہیں مٹے گا۔ کتنے لوگ بیٹھے ہیں، میں دسنا چاہنا کہ وارفعنا لک ذکرک، محبوب اسی انسان رفتاں دا مالک بنایا گیا۔ کوئی بندہ ہے تو آٹے میں دس سکتا ہوئے کہ قائد اعظم دی دائی دا نام کوئی نہیں۔ پہلی جماعت تو لے کے جدوں ایم اے تک پہنچے ہاں، ہر سال علامہ اقبال قائد اعظم دے نغمے پڑھے پڑھائے سنے سنائے، لیکن اُنہاں دی دائی دا نام یاد نہ ہویا۔ انہاں اپنی مجلس کے اندر سب تو چھوٹے بچے نو کھڑا کرو، بچے دس میرے نبی کریم دنیا تو چلے گئے نے، 1450 سال گزر گئے نے، میرے نبی کریم دی دائی دا نام کی سی؟ ہر بچہ دسے گا میرے نبی کریم دی دائی دا نام حلیمہ ہے۔ اے حلیمہ تنوں بخت کیویں ملے، اے حلیمہ شانہ کیویں ملیاں، اے حلیمہ نصیب کتھوں لینی؟ حلیمہ دسے گی دنیا والو جب تک بکے نہ تھے کوئی پوچھتا نہ تھا، آقا تم نے خرید کر انمول کر دیا ہے۔ میں محفل دے اندر آیا میرے ویر، میں پاک اندر آیا، تسی میرے تو پہلے آیا ہو، تسی خود زمین تے بیٹھے ہو، چٹائیاں تے بیٹھے ہو، آئینہ قادینہ تے بیٹھے ہو، میں آیا مینوں صوفے تے بٹھا دیتا۔ ایمان نال دس میرے ویر نہ میرے نال پر لگے ہوئے نے، نہ میریاں چار اکھاں نے، میں تو ہاڈے دیا بندہ، لیکن مینوں تسی صوفے تے بٹھایا۔ میرے کولوں سوال کرو مولانا صاحب تہانوں بلندی تے بٹھایا، میں کہاں گا تساں نہیں بٹھایا، مینوں میرے نبی کریم نے بٹھایا ہے۔ وہ 14 صدیاں بعد جڑا میرے نبی کریم دا نام لین والا ہوئے، جڑے حضور دا نامی نامی اس میں گرامی جپن والا ہوئے، جڑا حضور دا نام خان ہوئے، جڑے سرکار دیے نغمے پڑھن والا ہوئے، بڑے مجنے دے اندر لیٹ آوے تاوی بلندی تے جگہ مل دیئے۔ اور لوگوں جے دسو نغمے پڑھن والے دیئے شان ہے کہ جتنے نغمے پڑھے جا رہے ہیں محمد عربی کتنیاں اونچیاں شانہ والا ہوئے گا۔ اپنی نظر اندر مدینہ رکھو، مدینے والے دا پیغام رکھو، مدینے والے دی سوچ رکھو، چھوڑو جہان دیاں گلاں۔ کہہ دیو کہ جو سامنے ہے مدینہ تو دیکھتا کیا ہے، جو سامنے ہے مدینہ تو دیکھتا سامنے ہے مدینہ۔ میرے ویر سیدھے مسلمانہ، اگر کوئی بندہ کافر ہوئے میرے نبی کریم دا نوکر بنے، حضور دیاں گلاں من لوے، میرا نبی دے بخت بھی بھلے کر دیندا ہے۔
ایک آدمی رہندا سی نا ہے دا بہرام، مجوسی آدمی بہرام، رام دا بغداد دے اندر ہے، بہرام مجوسی بغداد دے اندر رہندا ہے۔ میرے دوستو تیرے میرے امام ابو حنیفہ رحمت اللہ تعالیٰ علیہ دے ایک شاگرد کا نام ہے عبداللہ ابن مبارک، اس صحرائے شام دے اندر رہندے نے۔ ایک دن حضرت عبداللہ ابن مبارک ستے خواب آیا، میرے نبی کریم نے فرمایا عبداللہ ابن مبارک جلدی کر خواب جو اٹھ اور جا، بغداد دے اندر ایک مجوسی بندہ رہندا ہے جس دا نام بہرام مجوسی ہے، انہوں جا کے میرا پیغام دیا، نبیاں دا سلطان کہہ رہا سی تینوں لے کے جنت جاواں گے۔ وہ کون ہے بندہ؟ بولو، مجوسی بندہ۔ حضور نے عبداللہ ابن مبارک دی خواب اندر آ کے فرمایا جا بغداد اندر اس مجوسی نو آکھ دے اسی تینوں لے کے جنت اندر جاواں۔ حضرت عبداللہ ابن مبارک اٹھے، سرکار دا پیغام ہے، بغداد اندر گئے، لوگوں کو پوچھیا کہ ایتھے بہرام مجوسی نہیں رہندا؟ لوگوں آکھیا تسی اتنے بڑے محدث اور اتنے بڑے علم دی دنیا دے اندر شاہکار انسان ہو تے مجوسی بندے لوٹ دے پے ہو۔ آپ نے فرمایا میں خود نہ آیا، میں نبیوں دے سلطان نے بھیجا، میں نبی کریم نے بھیجا ہے، میں اس نے پیغام دینا۔ لوگاں دسیا، آپ گئے اس مجوسی دے دروازے تے، دروازہ کھٹکھٹایا، مجوسی باہر نکلیا، سوال کیتا مجوسی میں نبی کریم نے تیرے دروازے تے بھیجیا، میں دس تو کے کم کیتا، کوئی چنگا کم کیتا ہی ہیں؟ مجوسی میرے نبی کریم نے تیرے بارے اندر اے پیغام دیتا کہ اسی اس بندے لے کے جنت جاواں گے۔ وہ سوچن لگ پیا، کہنے لگا ہور تے کوئی یاد نہیں، ایک کم میں کیتا، میں اپنے پتر دی شادی کی تھی تے میں ولیمہ کیتا، ولیمے اندر میں نہیں ویکھیا اے بڑا ہے، میں نہیں ویکھیا اے چھوٹا ہے، میں نہیں ویکھیا اے امیر ہے، میں نہیں ویکھیا اے غریب ہے، میں ہر بندے نو آکھیا کہ تانوں میرے بچے دے ولیمے اندر شرکت دی دعوت ہے۔ آج ساڈا وتیرا تے بڑا عجیب ہے نا، اسی بچیاں دا ولیمہ کردے ہاں تے امیراں نو بلاندے ہاں، کہندے ہاں جی ایم پی اے صاحب آ جاون، ایم ایل اے صاحب آ جاون، ناظم دے نائب ناظم آ جاون، چودھری صاحب آ جاون، ملک صاحب آ جاون، راجہ صاحب آ جاون، قیامی صاحب آ جاون، اسی وڈیاں وڈیاں لوگاں نو بلاندے ہاں، لیکن میرے نبی کریم دا پیغام بھی سنو سنیو۔ میرے حضور نے فرمایا جس ولیمے دے اندر امیر آ جاون، غریب نہ ہوون، اللہ رسول دی نظر اندر او ولیمہ برا ترین ولیمہ ہوندا ہے۔ اللہ رسول نے او ولیمہ پسند نہیں۔ بہرام کہنے لگا ہور تے مینوں کم یاد کوئی نہیں، میں نے یہ یاد ہے میں اپنے بچے دی شادی کی تھی، میں نے ولیمہ کیتا، ساری دنیا نے کھاتا، رات پڑ گئی، رات دا پچھلا پہر ہے، میں ستا پیا، میرا دروازہ کسی نے کھٹکھٹایا، میں نے جا کے دروازہ کھولیا، میں دیکھیا کہ ایک عورت کھڑی ہے، پھٹے پرانے کپڑے پا کے آئی ہے، اس دے ہاتھ کے اندر ایک دیا ہے، دیے دی روشنی ٹمٹما رہی ہے، بیچارے دیاں اکھاں جو آنسیاں دیاں لڑیاں جاری نے، کہنے لگی بہرام مینوں مجبوری تیرے دروازے تے لے آئی ہے، او بہرام میرے گھر دے اندر چھوٹے چھوٹے بچے رو رہے نے، انہاں نوں راتی نیندر نہیں آندی کیونکہ ساڈے گھر اندر روشنی دا اہتمام کوئی نہیں، کہنے لگی میرے بچے بھوکے نے، کہ روشنی ہوئے تے سو جاواں نا، روشنی بھی ختم ہوندی جا رہی ہے، اے بہرام اتنا کرم کر دے اس میرے دی اندر تھوڑا جہا تیل ڈال دے۔ کیا کیا اس دیے اندر تیل ڈال دے۔ بہرام سوچن لگا، کہنے لگا میں نے دیے دے اندر تیل دے ڈال دیتا، پھر میرے موہن دل دے اندر خیال آیا اے غریب عورت ہے، اتنے بچے گھر اندر رو رہے ہیں، لوگوں کہنے لگا میں نے جڑے ولیمے جو روٹیاں بچیاں جڑا کھانا بچیا میں وہ اکٹھا کر لیا، میں عورت نو دین لگا، پھر میرے دل اندر خیال آیا اے بیچاری کمزور ہے، بڈھی عورت کیویں اٹھا کے لے جاوے گی، میں وہ روٹیاں اپنے سر تے رکھ لیاں، میں کہا تو اے دیا لے کے اگے اگے چل، میں تیرے پیچھے پیچھے چلتا جاواں گا۔ وہ عورت اپنے گھر دے اندر پہنچی، بہرام کہندا میں نے راستے دے اندر اس عورت نو کہا تو اتنی غریب ہے، اتنی مسکین ہے، کسی بندے کو صدقہ مانگ لویا، فطرانے دا سوال کریا، زکات دا سوال کریا، دنیا تیری جھولی بھر دے ویا، لیکن وہ کہنے لگی اے بہرام خدا دی قسم ہے میں
دیاں بچے نے میرے رسول نے ساڑھے تے زکاتاں حرام قرار دیتیاں نے فطرہ نے حرام قرار دیتے نے لہذا سی کسی بندے کو کچھ نہ مانگ سکتے بہرام کہنے لگا میں انہاں دے دروازے تے پہنچیاں چھوٹے چھوٹے بچے انتظار کر رہے دروازے تے کھڑے ویکھ رہے ویکھیا بہرام آیا بہرام دے سر تے روٹیاں دا ٹوکرا سالن پوچھن لگے اماں یہ کون بندہ آیا ہے ساڑھے واسطے منہ دا لقمہ لے کے آیا مقدرہ والا ہے کون آیا ہے ماں دسیا ہے میرے پترو یہ بہرام مجوسی بندہ ہے بچیاں گیا اماں جان روٹی تلے رکھ دیو اسی پہلے اپنے رب دی بارگاہ دے اندر ننیاں ننیاں جھولیاں کھولاں گے رب دی بارگاہ دے اندر دعا کریں گے یا رب العالمین اسی نبی کریم دے نواسیاں آمینہ دے لال دے نواسیاں اسی رسول اللہ دے دوتریاں اسی دعا کرن لگیاں یا رب العالمین ساڑی دعا ہے کہ ہم اللہ دن آوے آمینہ دا لال جنت جاوے دے حسب رام نوی نال جنت اندر لے جاوے یہ ساڑی دعا انہاں بچیاں نے دعا کی تھی دوستان گرامی گل بہرام دیاں کھجوں آنسوਆਂ دیاں جھڑیاں جاری ہو گئیاں کہنے لگا او عبداللہ ابن مبارک تو شام تو چلیا میں نو دس یہ گلاں میریاں تے انہاں بچیاں دے درمیان ہویاں میری تے اس سید ذاتی عورت دے درمیان گلاں بنیاں لیکن دس تیرا نبی تو کئی صدیاں ہو گئیاں نے دنیا تو چلا گیا ہے اور دس تیرے نبی نے گلاں کہیں دسیاں تیرے نبی دے کناں دے اندر گلاں کون دس آیا ہے تیرے نبی نے تیرے خواب دے اندر آ کے تینوں دسیا ہے کہ جا کے انہوں دسو اسی جنت دے اندر لے جاؤں گے بہرام دیاں اکھاں جو آنسوਆਂ دیاں جھڑیاں بھی جاری نے تے رو کے کہنے لگا بہرام کہنے لگا او عبداللہ ابن مبارک میرا ایمان آخدا ہے تو بھی سچا ہے تیرا نبی بھی سچا ہے تو بھی سچا تے تیرا بولو تیرا نبی بھی سچا ہے بہرام آکیا میں اپنے نبی حضرت عیسیٰ علیہ السلام دا کلمہ چھٹن واسطے تیار ہاں بہرام حضرت سیدنا عبداللہ ابن مبارک دے گل لگ گیا کلامہ لگا کہ تیرے میرے مدنی ماہی دا کلمہ پڑھیا لا الہ الا اللہ محمد رسول اللہ پتہ چلیا ہووے مجوسی مصطفیٰ دی سنت عمل کرے میرا نبی اتے بھی بخت بھلے کر دیندہ ہے تاہی میں تنوں ہی کہنا ہوں میرے ویر اے دنیا دو چار دہارے اے دنیا دو چار دہارے کی تھولے محمد عربی جے تو جنت لیکن اس منوں کوئی کمزوریاں نہیں کمزوریاں تیریاں تے میریاں بولو کمزوریاں گل کر لو میں نراز نہ اس اسی نعرے لگائے اسی گیا نبی کریم دی بارگاہ دے اندر محبت دی حاضری لگوائی اسی کہنے ہیں جی غلامی رسول میں بولو کیا کہتے ہیں موت بھی قبول ہے یہ تیرا میرا نعرہ بنیا تے میرے ویر بڑا مٹھا نعرہ ہے لیکن میں کہنا ہائے کاش کری تے یہ بھی نعرہ لگا میں غلامی رسول میں مجھے داڑھی بھی قبول ہے کبھی یہ بھی نعرہ لگا میں غلامی رسول میں پنج گانا نماز بھی قبول ہے کبھی یہ بھی آنکھیں غلامی رسول میں مجھے بے حیائی تو نفرت بھی قبول ہے کبھی یہ بھی آنکھیں غلامی رسول اندر میں نو سارے جہان دے رزیل کام چھڑنے بھی قبول نے واللہ اگر تیرا ایمان صحیح سلامت ہو جاویا مستحکم ہو جاویا خدا دی قسمیں میرے ویر تھوڑیاں تو مدینہ ہٹائی قدم رہ جاویا لیکن اسی زبانی کلامی نعرے لگائے اسی سمجھا کہ نبی کریم نہیں جاندا نانا میرے ویر سنی تو تے منڈائیں خدا بھی حاضر و ناظر ہے نبی بھی حاضر و ناظر ہے تیرا نبی تنوں دیکھ رہا ہے تیرا نبی تنوں دیکھ رہا ہے اور میرے ویر اپنے نبی دے نال محبت قائم کرتے
سچیاں محبتاں قائم کر، یہ نہ ہوئے کہ نعرہ لگا جاوے لبیک لبیک یا رسول اللہ، کیا جانا ہے میں کیا لوگو شہد اتنی مٹھی نہیں ہوندی، ماکھیوں اتنی مٹھی نہیں ہوندی جتنا یہ نعرہ مٹھائے لبیک لگانے نعرہ لونا چاہیے میرے دل اندر ٹھنڈک آندی ہے، اے میرے نبی کریم دی بارگاہ دے اندر اسی کہنے ہیں یا رسول اللہ لبیک اسی حاضر ہاں، لیکن میں سوال کردا میرے ویر راتی مجمع ہوئے، راتی محفل ہوئے، ساری دنیا حاضر ہوئے، لبیک دا معنی پورا ہو گیا، لیکن دے جدوں فجر دی نماز دا وقت آندا ہے صفا بھاں کر دیا نے بندہ نماز پڑھن کوئی نہیں آیا، میں کہا میرے ویر کس نبی دے نال وعدہ کیتا ہی لبیک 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 دا معنی ہے اے مدینے دے سلطانہ کائنات دے امامہ، اگر میں نو میدان جہاد اندر بلاؤ تامی حاضراں، کہ میں نو تسی مسجد اندر بلاؤ تامی حاضراں، اے مدینے دے سلطان میں کبھی بھی غیر حاضر نہیں ہوگا، لہذا میرے ویر و میرے بھائی جے سچا سننی ہے تے میرے نبی کریم دا جشن بھی منا، بولو مشن بھی جشن بھی تے یہ سچا سننی ہے میرے نبی کریم دے نانو بھی من، میرے نبی کریم دے کامنو بھی من، یہ سچا سننی ہے تے میرے نبی کریم دی محبت اندر مست ہونے والیا، جڑیاں گلاں میرا نبی دس کے گیا ہے انہاں نو نام بھولا، نماز پنجگانی پڑھی کر، اللہ رسول نو یاد کیتا کر، ساری دنیا کہے تیرا گھاٹا ہے، قسم با خدا گھاٹا نہیں ہوئے گا، جڑا میرے نبی کریم نے 14 صدیاں پہلے سبق دیتا ہے وہ سبق پلے من، یہی میلاد دا پیغام ہے، ہزاراں بتیاں تے جھنڈیاں بازار اندر لگاؤ، ایک جھنڈی ایک بتی محبت رسول دی دل اندر بھی لگاؤ، کل مر جانا قبر اندر چلے جانا، لوگ قبر کا ظاہر سنوار دیں گے، ماربل لگ جائے گا، اتھے تختی لگ جائے گی، کتبہ لگ جائے گا، لوگ پانی نہیں چھڑکن گے، پھول بھی ڈالن گے، لیکن جے حضور دے عشق دی سچی سچی بتی تیرے دل اندر جمکے گی تے تیری قبر بھی نور اللہ نور ہوئے گی، صرف زبانی کلامی کہنے والے میرے ویر میرے بھائی اس روش کو بازا، اللہ تعالیٰ کی ذات پاک سن فکر عطا فرمائے، اللہ سن سمجھ عطا فرمائے، میں بارے دیگر ان سارے احباب دا شکریہ ادا کر رہے ہیں جنہ احباب نے میرے نبی کریم دی نام دی محفل دا انعقاد کیتا، جنہوں نے حضور نبی رحمت صلی اللہ علیہ وسلم دے نام پیار دا اے انتہائی خوبصورت محفل سجائی، اللہ انہاں دے گھرن صدا بہار عزت عطا فرمائے، وما علینا الا اللہ اس دن تلاوت کرم پاک ہوئی، نعت شریف ہوئی، ذکر اذکار ہوئے، واعظ و بیان ہوئی، یا اللہ حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم کا ذکر مبارک ہوئی، یا اللہ اس تمام محفل پاک اپنی بارگاہ علیہ قبول نبی فرما، اس محفل پاک کا ثواب ہدیۃ تحفۃ نذرانۃ حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ارواح مبارک و بیش کر دے قبول و منظور فرما، حضور دی والدین کریمین ازواج مطہرات آل بیت کرام خلفائے راشدین صحابہ کرام صحابیات تابعین تبع تابعین اولیاء علماء صلحاء فقہاء شہداء جمیع امت مسلمان دلون پیش کر دیں قبول و منظور فرما، خصوص بالخصوص یا اللہ اس بستی دے اندر جتنے بھی مسلمان مرد عورتاں بچے حالت ایمان دے اندر نے رخصت ہو یا اللہ سب دی کوشش فرما، سب دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما، یا الہ العالمین اپنے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم دے ذکر مبارک دے برکت نال یا نے انعقاد کیتا، دام میں دل میں سکون یا اللہ جس طرح بھی اس دن حصہ پایا یا اللہ سب نو اجر عظیم عطا فرما، یا اللہ دور دراز تو لوگ اس ممبر پاک نو سن واسطے حضور دا ذکر سن واسطے آئے یا اللہ